مثلا. حضرات السلام عليكم. امام امام راقب دوش مصطفی سید الشہداء حضرت امام حسین علیہ السلام دے اس مقدس ذکر نو سنن واسطے جتنے احباب تشریف لے آئے ہو، ادب دا تقاضا ہے کہ سر تے کپڑے رکھو، اپنے دلان چو غیر اللہ دا خیال کڈ کے اللہ اور اللہ دے رسول والا خیال رکھو. محفل چ روحانیت ہوسی، سیدات کرام دے اس جرمٹ وچ جتنیاں گھڑیاں گزرن گئیاں، اللہ خون رسول دا صدقہ ساڈے گناہ معاف کرے گا. محبت نال درود پاک پڑھو. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب یا رسول اللہ والا آلک و صحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام للہ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على من قال نبيا وآدم بين الماء والتين وعلى آله وأصحابه وأهل بيته وعترته وأولياء أمته وعلماء ملته ومذهب أهل سنته أجمعين برحمتك يا أرحم الراحمين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيبي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيبي يا رسول الله وعلى آلك وصحابك يا محبوب رب العالمين. بادشاہ کربلا پر کربلا کو ناز ہے. بسم اللہ سبحان اللہ. سردی گلیاں تے نہیں، بادشاہ کربلا پر کربلا کو ناز ہے، اس کی صداقت پر صدیق اکبر کو ناز ہے، اس کی عدالت پر فاروق اعظم کو ناز ہے، اس کی علم و حیا پہ عثمان غنی کو ناز ہے، اس کی ہمت پر علی مرتضی کو ناز ہے. سجدے تو سب نے کیے، اس کا جدا انداز ہے، اس نے وہ سجدہ کیا جس پر خود خدا کو ناز ہے، اس نے وہ سجدہ کیا جس پر خود خدا کو ناز ہے. ایک مرتبہ
تبا ذوق نال پھر تو الصلات والسلام علیک یا سیدی یا حبیب یا رسول اللہ والا آلک و صحابک یا حبیب اللہ اللہ تعالی جل وعلا دی بارگاہ وچ حمد و ثنا سرکار دی بارگاہ وچ محبت عقیدت درود پاک پڑھن تو بعد فخر سادات بانی محفل پیکر خلوص و شفقت پیر طریقت پیر سید مقصود حسین شاہ صاحب دامت برکاتم اللہ علیہ دیگر سادات اکرام معزز محتشم معززین و سامعین اکرام اسلانا محفل ذکر امام علی مقام جو قبلہ شاہ صاحب دی کاوش اس دھرتی دی تشنگی بجان واسطے اللہ کچھ بندیاں دا چناؤ کر دے جنہ کلو اپنے محبوب تے محبوب تے پیاریاں دے ذکر دا اہتمام کروا دینا ہے جس گھر دی حاضری جس در دی عظمت بیان کرن واسطے شاہ صاحب نے اس محفل دا انعقاد کیتا ہے بڑے کھلے دماغ نال سننا ہے اس گھر دیاں عظمتاں مولویاں دیاں محتاج نہیں اس گھر دیاں عزتاں میرے اللہ دا قرآن بیان کردا پیا ہے اچا خلاف سبحان اللہ یہ قرآن جڑا ہے نا انہوں سمجھو ادھے وچ نماز دا ذکر ہے روزے دا ذکر ہے حج دا ذکر ہے ہر جناب احکام شریعت دا نیکی دا ذکر ہے بدی تو رکاوٹ دا ذکر ہے لیکن حقیقت چیوے کہ الحمد الف تو لے کے والناس تک مصطفیٰ تے مصطفیٰ دے گھرانے نیا صفتہ بیان کرنا دیا اسی خدا دے منکر نہیں لوگوں دی کھوپڑی ہوئی پتہ نہیں کیا چلا گیا ہے اللہ دی قسمیں جویں سنی خدا نو مندے ایویں من نہیں کوئی نہیں سکتا جو اسی ایویں مندے ہاں جویں مدینے دے تاجدار بنے ہیں ان میں مثال دینے کہ جدو اسی حضور دی عزت اتنی بیان کر دی ہیں تو غیر مسلم بھی ہوئے تو سمجھیں تو مجبور ہو جاندے جس خدا دا بنایا یا محبوب شان دا مالک یہ بنان والا خدا کے بھی عزت دا مالک ہوسی گیا اور اللہ دی شان نہ احاطہ تحریر چاہ سکتی ہے نہ جناب والا تقریر چاہ سکتی ہے سمندر دیاں سیاہیاں بنائیاں جان درختاں دے کلم تراشو جان میرے اللہ دی حمد بیان نہیں ہو سکتی اور اتنی آزم چشتی نے بڑا ذوق آ رہا ہے آزم چشتی بڑی خوبصورت گل کیتی ہے تو ہی دے بارے آزم آدھا کہ انڈیاں تسی صبح شام میں اگر وقت ملے تسبیح لے کے اللہ اللہ پڑھ دے ہاں میرے وقت جو کرنی ہے کیا کر دے ہاں کچھ آ کیا کر دے ہاں ہر بندہ آخ دے یار جا کسی اللہ والے کو اللہ اللہ سکھے اللہ اللہ کری چیز دے نہ آئے اللہ اللہ کری چیز دے نہ آئے اعلیٰ حضرت بھائی فرمانن کہ اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے ارے اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے اللہ والے جو اللہ سے ملا دیتے ہیں اللہ والے جو اللہ سے ملا دیتے ہیں اچھا ہر بندے دے ذہن وچ تاں گندی ہے جڑا وی گنہگار ہے کہ میرے لباں تے میرے اللہ دا ذکر آوے میری بخشش دا سبب بن جاوے لیکن تساں میں رب نو ویکھیا نہیں کسے ویکھیا نظر بھی نہیں ہوندا اللہ دا قرآن اعلان کردا فی انفسکم افلا تبصرون نہ مسجد چے نہ مندر چے نہ کعبے وچ نہ کتھائیں یا اللہ کتھے رہنے اک تواڈے دلوں وچ رہنے نظر ہی نہیں ہوندا آزم چشتی نو ذوق آیا ترجمہ نہیں کردا اکے ان ڈٹیاں جدی تاج دلاں تے دل ملے ہوں گی دی یاری
بن زلفوں جدا قیدی دو جگ بن نینا مستی خماری بن ہجروں جدی یاد ستائے بن صورت خلق پجاری آزم او دی حمد کیا تھا میری حمد او دے کسے کاری تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری یا اللہ تو قادر ہے تو عزتاں دا مالک ہے عزتاں دا مالک کون ہے اونچا رزق دا مالک کون ہے موت و حیات دا مالک کون ہے یا اللہ ساری چیزیں حقیقی تیرے کول عزت دا مالک توں ذلت دا مالک توں اے میرے مولا کریم توں کسے نوں عزت دتی اے اللہ دی قسم چکیا دے جڑے نجدی امام جناب اللہ دی توحید نوں مند نے توحید انہاں دے نزدیک تے رب نعوذ باللہ سخی ہے نہیں کسے نوں کچھ دتا نہیں تنکا چاہ کے زمین توں کھاندن اس تنکے دا مالک بھی محمد نہیں علی نہیں غوث پاک نہیں ایک پاس نجدی بھوندا پیا دوجے پاس قرآن بلوندا پیا اچا کر سبحان اللہ میں پوچھا قرآن کو یا اللہ یہ بے راہ روی دا شکار لوگ جڑے نے یہ مختلف گلا کردے نے تے عارف جناب والا مٹھن کوٹ والا بولیا آ فرمان خیال رکھی ان چوراں دا جڑے پہنی کے تے لٹیں دے تو ہک ایک مرلا روز گڑے نے ات وگے چوڑ کرے نے یا اللہ کسے نوں کچھ دتا بھی اسی علی دے گھرانے نو مندے ہاں مرتضیٰ نو مشکل کشا مندے ہاں حسین نو سید شہدا مندے ہاں غوث ورا نو امداد کن مندے ہیں کچھ دتا بھی اللہ فرماندا قرآن جاتی مار وللہ العزت والرسول وللمؤمنین اچا لو سبحان اللہ سبحان اللہ اللہ فرماندا عزت میری میں دتی اپنے رسولاں نوں تے رسول دے نوکراں نوں دتی اے اچا لو سبحان اللہ رسول دے غلاماں نوں دتی اے میں محمد کریم دے منن والے نوں عزت دتی اے اللہ دی قسم تسی وی منے میں وی منے ساڈے ابے تے دادے منے ساڈے نسلاں بھی منے اتے چلے جاؤ صحابہ منے لیکن رب کریم دی قسم اے میں بڑے دل کھول کے آکھدا خوشامن دا قائل نہیں جویں میرے محمد نوں جگ وچوں علی منے کسے منے نہیں تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری اور او تے بدلے وچ جویں مصطفی علی نو نوازے کسے نوازے ہی نہیں اچا کر سبحان اللہ علی نو مشکل کشا مندے ہو مشکل کیا مندے ہو تسی نامی منو قرآن آکھے علی مشکل کشا اچا کر سبحان اللہ میرے لفظ نہیں سورہ مائدہ 6واں سپارہ پڑھو میرا علی نماز پڑھدا پیا حالت رکوع وچ سوال ہی آ گیا اس بوئے دی اس دروازے دی اس گھر دی ریت ہے کہ بوئے تو سوال نو خالی نہ موڑنا اقام شریعت انہاں انہیں سوال کیتا حیدر قرار نے حلق نماز اشارے نال مندری اتاری ہے یہ جنان والا انگوٹھی اتاری ادھر علی نے انگوٹھی دیتی ہے تو پینتن پاک دے گھر نو کیا آخدے ہیں اللہ دی قسم انگوٹھی علی دیتی ہے رب نے محمد عربی دیتے اترن والے قرآن دی آیت بنا دیتی ہے نہ ہوئے میری بوٹیاں کرو اللہ نے فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون اللہ فرماندا رب بھی مددگار ہے رب بھی تے رب دا رسول بھی مددگار ہے تے او مومن بھی مددگار نے جڑے حالت رکوع وچ زکات دیندے پئے نے جڑے حالت رکوع وچ اے زکات دین رکھون ہے علی اے کون ہے علی
ذوق آگئی میں تھوڑا جگہ چلنا چاہنا ہے امام حسن حسین بیمار ہوئے مولا علی تے بی بی فاطمہ پاک منت منی مالک اساڈے پتراں نو شفا توں دے تیری عبادت اساں کرساں وکری عبادت روزے رکھساں نفلی انہاں بچیاں دا انتظام کرو روزے رکھساں جدو صحت یابی ہوئی حسن تے حسین نو گلشن زہرا دیاں انہاں کلیاں نو مولا علی روزہ رکھیا اور بی بی فاطمہ پاک شام ویلے کھانا تیار ہے اتنی کھانا گھر رکھ دیا جتنا ضرورت ہوئے باقی مصطفیٰ دے غلامہ میں تقسیم کریں دیا مولا علی روزہ رکھے بی بی پاک روزہ رکھے جدو شام دا وقت رے بوت سوالی رے مولا کائنات نے پوچھے کونے قبلہ مسکینا دوجہ دن جناب اپا کو کھانا دے دیتے دوجہ دن روزہ رکھے افطاری دا وقت رے تے بوت دروازے تے دست کوئی کونے قبلہ یتیما تیسری دن نواز یہ کہہ دیئے میں مختصر کردہ بے ترے دن علی خیرات کردے رے افطاری پانی نہ سہری پانے نال ایمان نال دسو علی حیت محمد دویر حیت شکل انسانی مجھے پر رب نو ایڈا پیارا لگا اللہ نے فرما جبریل جدو تریجا دن گزر گئی ہن صورت دار دیا ایتا لے کے جا یا اللہ کیا کا فرما اعلان کری ویدعیم امت طعام اللہ حبی مسکین ویدیم واسیر فرما کدی کدی نندے بوئت کدی پلدے پین کدی یتیم پلدے پین کدی مسکین پلدے پین لیکن گری گل اتفا لیو کرن والا ہے سرکار مولا کنات حضور دے دربار گئے آیت آئی پئیے حضور متھا چونکہ ورما علی ای علی اللہ نے تیری خیرات دیتے آیت دیتیے ای آیت نازل کیتیے عرض کیتی میرے مالک دا شکرے سرکار نے ورما پتائی وہ تیرے بوئت جڑا بندہ تن دن آن دارے کدی کدی بن کے آ رہے کدی یتیم بن کے آ رہے کدی مسکین بن کے آ رہے وہ بندہ کون رہی قبلہ منت نہیں پتا آپ نے فرما جڑا قیدی بن کے آ رہے وہ بیت المامور دا خطیب جبریل آئی جڑا مسکین بن کے آ رہے وہ میں محمد دا نوکر جبریل آئی نبیت جڑا وہی لے آن رہے ہن مفسرین نے لکھے جبریل کیوں آ رہے کھاندا نہیں پیندا نہیں جبریل جناب والا کھان تو پا کے ہر فرشتہ کھان تو پا کے کیوں آ رہے اے دنیا نے دسنا دنیا والیو منگے قیدی دی صورت چلا تے منگیا علی دا بوئے جکر میں یتیمی دی صورت چاہ رہے منگیا علی دا بوئے جکر میں جناب والا اسیری دی صورت چاہ رہے منگیا علی دا بوئے تنو دسنا چاہ رہے جدو بھی مشکلہ گھیرے پالون او دو جے منگن بستے کسے بوئے دا انتخاب کرو او عام بوئے نہیں یا زہرہ دا بوئے یا حیدر قرار دا بوئے تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حسینیت حسینیت وہ سوال کی تب اندر کربلا دے ٹبے وچ آخری جی وہ مشکل کو شاید ہے پتر نو کیوں نے اس بچایا میں ہک گل کر کے چل سا مشکل کو شاید ہوئی تھی تو شک پیدا نہیں کر سکتا میرا نبی بیٹھا ہے صحابہ بھی بیٹھے غزوہ خندق دا موقع ہے عمر ابن عبد غد ایش ہزار بندے دا مقابلہ کرنے والا کافر ہے خندق پار کر کے آ گیا صحابہ والمون کر کے نبی والمون کر کے آخ دے اوہ جنت دے دعوے دارو ہورا دے نا تے جاننی بازنی لامن والو آؤ میرے مقابلے رچ کوئی نہیں اٹھیا علی اٹھیا اچھا خلا سبحان اللہ کون اٹھئے بلو کون اٹھئے یا رسول اللہ جاوہ آپ نے فرمائے اے جلس علی بہوان جدو دوجی واری کتا بھاؤں کی ہے علی وقت اٹھئے سونا جاوہ فرمائے اے جلس علی بہوان جدو دوری جیواری اس کتے للکارے اے مسلمانوں توڑے وجہ خیرتی کوئی نہیں کوئی بندہ مقابلے وجہ نہیں ہوں گا حیدر قرار اٹن اپنی پگلا کے حضور دے قدمت رکھے آدن اپنی کالی کملی دے وستئی تو حوالی جبین دے وستئی سونے عالم مشرا دے سینے دے وستئی تیری نبوت دی چٹی چادر دے دا پیا لگ دے میں بیٹھا ہوا علی
ਕੋਈ ਦੀ ਗੈਰਤ ਗਵਾਰੀ ਨਹੀਂ ਕਰਦੀ ਸੋਣਾ ਕਰਮ ਫਰਮਾਚਾ ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾ ਲਈ ਹਜ਼ਾਰ ਬੰਦੇ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰਨ ਵਾਲੇ ਫਰਮਾ ਲੱਖ ਵਾਰੀ ਹੋਵੇ ਉਹ ਜੀ ਕਸ਼ਾ ਸਵਾਰ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਤਾਬੇਦਾਰ ਆ ਇਹ ਸੋਣਾ ਮੇਰੀ ਕੰਨ ਤੇ ਹੱਥ ਰੱਖਣਾ ਤੇਰਾ ਕੰਮ ਏ ਇਸ ਮਰਦੂਰ ਦੇ ਟੁਕੜੇ ਨਾ ਕਰਾਂ ਮੈਨੂੰ ਆਪਣਾ ਗੁਲਾਮ ਹੀ ਨਾ ਆਖੀ ਮੈਨੂੰ ਹੈਦਰ ਕਰਾਰ ਹੀ ਨਾ ਆਖੀ ਕਹਿਣਾ ਤਾ ਇਮਾਮ ਹੀ ਨਾ ਆਖੀ ਸਰਕਾਰ ਨੇ ਸਿਰ ਤੋਂ ਦਸਤਾਰ ਉਤਾਰੀਏ ਆਪ ਨੇ ਅਲੀ ਦੇ ਸਿਰ ਤੇ ਰੱਖੀਏ ਹੱਥ ਜ਼ੁਲਫਕਾਰ ਹੈਦਰੀ ਪਕੜਾਈਏ ਬੜੀ ਤਵੱਜੋ ਕਰਨੀ ਏ ਹੱਥ ਜ਼ੁਲਫਕਾਰ ਹੈਦਰੀ ਪਕੜਾਈ ਅਲੀ ਤੁਰੀਏ ਅਜੇ ਜਨਾਬ ਜੰਗ ਨਹੀਂ ਕੀਤੀ ਉਹਦੇ ਨਾਲ ਮੁਕਾਬਲਾ ਨਹੀਂ ਕੀਤਾ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅੱਜ ਕੁੱਲ ਕੁਫਰ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਵਿੱਚ ਕੁੱਲ ਈਮਾਨ ਤੁਰਿਆ ਵੇਲਾ ਏ ਉੱਚਾ ਆਖ ਲਵੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੁਸੀਂ ਫਿਕਰਾ ਨਹੀਂ ਸਮਝੇ ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਕੁੱਲ ਕੁਫਰ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਵਿੱਚ ਕੁੱਲ ਈਮਾਨ ਟੁਰਿਆ ਰਹਿੰਦਾ ਹੈ ਤੇ ਇਹਦਾ ਤਰਜਮਾ ਇੰਜ ਕਰਾਂ ਜੇ ਇਨਸਾਨੀ ਸੂਰਤ ਵਿੱਚ ਈਮਾਨ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਨੀ ਹੋਵੇ ਅਲੀ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਣਾ ਪਾਉਂਦਾ ਹੈ ਇਹ ਵਜ੍ਹਾ ਸਰਕਾਰ ਫਰਮਾ ਅਨ ਨਜ਼ਰੁ ਅਲਾ ਵਜ੍ਹਿਨ ਅਲੀਨ ਇਬਾਦਤਨ ਅਲੀ ਦੇ ਚਿਹਰੇ ਨੂੰ ਵੇਖਣਾ ਇਬਾਦਤ ਹੈ ਅਲੀ ਦੇ ਚਿਹਰੇ ਨੂੰ ਵੇਖਣਾ ਉਹ ਸਾਹਾਬਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਚੰਦੇ ਖਾਣ ਵਾਲੇ ਸਿੱਦੀਕ ਵੀ ਮੰਨੀ ਬੈਠਾ ਹੈ ਸਿੱਦੀਕ ਅਲੀ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖ ਕੇ ਮੁਸਕਰਾਏ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਿੱਦੀਕ ਕੀ ਗੱਲ ਹੈ ਸੋਹਣਾ ਮੇਰੇ ਨਬੀ ਤੇਰੇ ਚਿਹਰੇ ਨੂੰ ਦੀਦ ਵੀ ਬਣਾ ਰਿਹਾ ਹੈ ਈਦ ਵੀ ਬਣਾਇਆ ਹੈ ਫਰਮਾ ਕਿਵੇਂ ਫਰਮਾ ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾ ਅਲੀ ਦੇ ਚਿਹਰੇ ਨੂੰ ਵੇਖਣਾ ਇਬਾਦਤ ਹੈ ਫਰਮਾ ਤੁਸੀਂ ਮਜ਼ੀਦ ਮੁਸਕਰਾਉਂਦੇ ਪਏ ਹੋ ਫਰਮਾ ਅਲੀ ਇਹ ਅਲੀ ਇਹ ਅਲੀ ਇਸ ਸਦੀਕ ਦਸਤਾ ਵੀ ਹੈ ਫਰਮਾ ਇਹ ਅਲੀ ਤੇਰੇ ਵਿੱਚ ਪੰਜ ਚੀਜ਼ਾਂ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਕਿਸੇ ਵਿੱਚ ਨਹੀਂ ਇੱਕ ਤੇ ਕਾਬੇ ਵਿੱਚ ਜਮੀਏ ਦੂਜਾ ਨਬੀ ਦੀ ਗੋਦੀ ਵਿੱਚ ਲੇਟੀਏ ਤੀਜਾ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਕੰਧੇ ਤੇ ਚੜ ਕੇ ਬੈਠੋੜੇ ਨਹੀਂ ਚੌਥਾ ਨਬੀ ਪਾਕ ਤੇਰੀ ਅੱਖ ਤੇ ਲੱਭ ਲਾਈਏ ਪੰਜਵੀਂ ਤੇਰੀ ਸ਼ਾਨ ਹੈ ਜੀ ਤੇਰੀ ਜਨ ਮੁਹੰਮਦ आप गए उन्हें क्या मैं इब्ने बुद्ध तू कौन है फरमा मैं इब्ने अबी तालिब उन्हें क्या अबू तालिब का बेटा है हाँ उन्हें क्या तेरे प्यो नाल हाई मेरा यराना कुछ चंगे दिन गुजरे हैं हट बन मैं उन तेरा चाचा लग दे आपने फरमाया खबरदार जबान अंदर कर ले कुत्ते की तरह भौंकना जद जो मुहम्मद करीम दे हाथ छाद दिते चाचा पीछे जना वाला धीया पीछे पुत्र पीछे चुम्मा पीछे कबीला पीछे मुहम्मद की इज्जत अगे ਉਹਨੇ ਕਿ ਛੋਕਰੇ ਮੁਕਾਬਲਾ ਕਿਵੇਂ ਕਰੇ ਸੇ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਕਰਕੇ ਵੇਖ ਤੇ ਸਹੀ ਉਹਨੇ ਕਿ ਵਧਵਾਰ ਕਰ ਇੰਜ ਨਾ ਕੀ ਮੈਂ ਹਜ਼ਾਰ ਸਨਵਰ ਹਜ਼ਾਰ ਬੰਦੇ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰਨ ਵਾਲਾ ਹੈ ਇਹਨੇ ਜ਼ਿਆਰਤੀ ਕੀਤੀ ਹੈ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਅਲੀਆ ਮੈਂ ਬਿਨ ਮੁਹੰਮਦ ਦਾ ਵੀਰਾ ਕਾਬੇ ਦਾ ਗੌਰਾ ਜ਼ਹਰਾ ਦਾ ਸ਼ੌਰਾ ਨਬੀ ਦਾ ਵੀਰਾ ਮੈਂ ਮੂਮਿਨਾ ਮੈਂ ਅਮੀਰੁਲ ਮੁਮਿਨੀਨਾ ਇਹ ਇਬਨ ਬੁਦ ਇੱਕ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖੀ ਅਸੀਂ ਪਹਿਲੇ ਛੇੜਦੇ ਨਹੀਂ ਇਹ ਛੇੜੇ ਕੋਈ ਵਾ ਛੋੜਦੇ ਨਹੀਂ ਇਹ ਮੇਰੀ ਗਰੀਤ ਨਹੀਂ ਕਿ ਤੇਰੀ ਤੇ ਤੇਰੇ ਉੱਤੇ ਪਹਿਲਾ ਹਮਲਾ ਕਰਾਂ ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੇਰੇ ਸਮਰ ਅਲੀ ਸੰਭਲਿਆ ਉਸ ਇਬਨੇ ਬੁਦ ਨੇ ਵਾਰ ਕੀਤਾ ਅਲੀ ਢਾਲ ਤੇ ਰੋਕਿਆ ਮੈਂ ਕਸਮ ਚੁਕਦਾ ਹਾਂ ਅਲੀ ਪਾਗ ਨੇ ਢਾਲ ਤੇ ਰੋਕੀਏ ਦੂਜਾ ਵਾਰ ਆਇਆ ਢਾਲ ਤੇ ਰੋਕੀਏ ਤੀਜਾ ਉਸ ਜ਼ੋਰ ਨਾਲ ਕੀਤਾ ਢਾਲ ਦਾ ਟੁਕੜਾ ਹੋਏ ਅਜਨਾ ਬੌਲਾ ਅਲੀ ਦੇ ਮੱਥੇ ਤੇ ਤਲਵਾਰ ਦੀ ਨੋਕ ਲੱਗੀਏ ਇਹ ਤੈਨੂੰ ਪਤਾ ਹੈ ਜਿੱਥੇ ਸ਼ੇਰ ਜ਼ਖਮੀ ਹੋਵੇ ਖਤਰਾ ਬੰ ਜ਼ਿਆਦਾ ਕਰਦਾ ਹੈ ਹੈਦਰ ਕਰਾਰ ਦੇ ਮੱਥੇ ਤੇ ਜਦੋਂ ਜਨਮ ਜ਼ਖਮ ਆ ਰਹੇ ਆਪਨੇ ਨਾਰਾ ਤਕਬੀਰ ਬੁਲੰਦ ਕੀਤੇ ਫਰਮਾਇਆ ਕਮੀਨਿਆ ਇਹ ਮੁਹੰਮਦ ਦੇ ਦੁਸ਼ਮਣਾ ਹੁਣ ਮੁਹੰਮਦ ਦੇ ਗੁਲਾਮ ਦੇ ਵਾਰ ਨੂੰ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰੀ ਇਧਰ ਜਨਾਬ ਗਰਦੋ ਗੁਬਾਰ ਉੜਿਆ ਸਹਾਬਾ ਪਰੇਸ਼ਾਨ ਨੇ ਪਤਾ ਨਹੀਂ ਕੀ ਬਣਿਆ ਗਰਦੋ ਗੁਬਾਰ ਨਾ ਉਹ ਦਿਸਦੇ ਨਾ ਅਲੀ ਦਿਸਦੇ ਅਲੀ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨੇ ਨਾਰਾ ਤਕਬੀਰ ਮਾਰਿਆ ਇਧਰ ਤਲਵਾਰ ਚਲਾਈਏ ਇਤਨੀ ਜੁਰਤ ਨਾਲ ਚਲਾਈਏ ਇਬਨੇ ਗੁੱਦੀ ਵੀ ਟੁਕੜੇ ਕਰਕੇ ਘੋੜੇ ਦੇ ਵੀ ਟੁਕੜੇ ਕਰ ਦਿੱਤੇ ਸ ਹਫੀ ਜਨਰੀ ਆਖਦੇ ਕਿ ਅਲੀ ਕੀ ਤੇਰੇ ਰਮ ਨੇ ਯੂੰ ਅਦਾ ਕਿਰਦਾਰ ਕਰਤੀ ਥੀ ਸਰੋਂ ਕੇ ਫੂਲ ਬਰਸਾ ਕਰ ਜ਼ਮੀਨ ਬੁਲਨਾਰ ਕਰਤੀ ਥੀ ਜਵਾਨਾਨੇ ਜਰੀ ਕਬ ਸਾਮਨੇ ਹੈ ਦਰ ਕੇ ਆਤੇ ਤੇ ਹਜ਼ਾਰੋਂ ਕੇ ਨਹੀਂ ਲੱਖੋਂ ਕੇ ਛੱਕੇ ਛੂਟ ਜਾਤੇ ਤੇ ਨਾਰੇ ਤਕਬੀਰ
بندارا قبلہ میں سفر تے جانا حضرت تلوار تے ادھاری دیو فرمائے تلوار تین دین واسطے نہیں تو سفر آسانی نال کٹنا ہے قبلہ میرے سفر دا وسیلہ کوئی نہیں درندے دے رستے وچ جنگل ہے میری علی انگوٹھی اتار کے دتی فرما جڑی چیز آوے اگے انگوٹھی کر کے دسی ماں علی دا مرید سبحان اللہ مزہ تلا مزہ آ رہا سچ انہیں انگوٹھی پائی گیا جنگل سامنے شیر آئے کون آیا کون آیا انہیں انگوٹھی کے کیتی فرماو جنگل دے شیر بوٹیاں کرے تیری مرضی من جناب والا کھاویں تیری مرضی چمڑی اتارے تیری مرضی ایک گل یاد رکھی میرے ہاتھ چ علی دی انگوٹھی میرے قدم علی دے پیار چ نکلے نہیں علی دی اجازت نال نکلے نہیں شیر قدم پہ چمے اندے لیکن میں تھوڑا جہا پچھے چلنا چاہنا ہے جس نماز دی ایڈی تبلیغ کیتی جاندی ہے آؤ ایک چلا لگا لے جنت کے ویسو آت نے اس عبادت دا مل کر کے دسا جدو میرے نبی پاک علیہ السلام نے ویکھے ابن ود دے ٹکڑے ہوئے پین سرکار آئے نے ذکر حدیث پاک نہ ہو میں ذمہ وار ہاں آپ نے فرمایا اے صدیق جی قبلا عمر جی قبلا عثمان جی قبلا فرمایا صحابہ گواہ ہو جاؤ میں پنجابی بھی ترجمہ کر حدیث دا فرمایا سکلین دی عبادت ایک پاسے سکلین آختن عرش تو لے کے فرشت گے کتے وچ ہر عبادت کرن والی چیز موجود ہے فرمایا سکلین دی عبادت ایک پاسے اج علی دی کفر دے متھے تے لگی ساٹے ایک پاسے سبحان اللہ سبحان اللہ کفر دے متھے تے لگی علی دی ذرا بول اس علی انتے صحابہ ہے جمنے ہیں صدیق پاک فرمانے علی مبارک کی قادی فرما علی جنت یا ٹکٹا تہیں دیں گے اچھا جنت یا ٹکٹا کہیں دیں گے تسی اینجنی بلین دے پر اخیدہ تسا اغوکری کو باری رکھی جنت جان واسطے نبی دے علی دا منکر جنت جنے گیا ساتھا جنت یا ٹکٹا تو سن دیں گے مولا علی مسکراب ہے فرما صدیق کیا آجی فرما جنت یہ ٹکٹن تو سہ دینیاں نے فرما اگلی گل بھی سنیے یہ بھی سنو فرما ہاں ٹکٹن دینیاں نے میرا نبی کریم سخیے روف رحیم عطا کیتا نے نال تلقین کیتی نے ای علی ٹکٹ اونو دینگ دے سینے وچ میں محمد دے صحابہ دا پیار ہویا اچھا اقرب سبحان اللہ وہ تڑا زوگ دو بالا کا نوست کیوں نہ کہا کہ جن ٹکٹا جنت دیا ہے در تو آمال لدوارا پنجتان دا آمال لدوارا پنجتان دا آمال لدوارا پنجتان دا آمال لدوارا پنجتان دا کھل ٹکٹا جنت دیا ہے در تو آمال لدوارا پنجتان دا آمال لدوارا پنجتان دا اللہ دی قسم دین تے جدو بھی مشکل وقت آئے علی دے گھرانے کم دتے محمد کریم دے صحابہ دے قربانے اپنی جگہ تے بڑی سلامی دے قابلن اسی گارڈ آف آنر پیش کر دیا لیکن انہوں دا خونک علی دا حق پکڑ کے سرکار نے فرما اے علی تیرے پتر میرے پتر تیریاں دیاں میری دیاں تیرا گھر میرا گھر تیری گل میری گل علی کہنا کی نسل پتران وچو چل دیئے میری نسل تیرے تو فاطمہ وچو چل سی اچھا اللہ سبحان اللہ یہ نسل تو سی سنیاں بھی میرے نبی حسین نال پیار کیتا علی نال پیار کیتا نال دعا منگی مالک جڑا اینا نال پیار کرے تو اونا نال پیار کرے اتنا ہی اشارہ کر جاسا دس محرم نو ساڑھے دعوت نام میں اتنے نام جاری ہوئے وہ دی وجہ کی یہی سیاسی سطح تے نہیں اسی دل دی سطح ہوتے دل دی تختی تھی حسین دا نام لکھی آئے یہ اصلی نجات دذریئے میں دی اختنا کہ حسین حسین ہر کوئی کرے دے حسین دی ذات کوئی بئیے حسین دی قدری اللہ جانے یا ذات رسول دی سیئے یا وقت قدری
بیبی فاطمہ جانے جڑی شیر پلیندی رہی ہے یا وقت قدری بیبی زینب جانے جڑی شام دی قیدر تھی کون حسین اے علی دی جرت دی گل کیتی حسین دی جرت دی کر دیا کربلا دے ٹبے وچ آکھدے نے بچارا کیوں کسے دا بیٹا مثلا ساڈے علاقے دی انتہا سماجی شخصیت چودھری جہانگیر صاحب بیٹھے نے انہاں دے بچے نے بی اے کیتے تے بی اے دا امتحان دین جو گیا اے اے نہ اکثر کہ پتر امتحان نہ دے اے اکثر مولوی صاحب شاہ صاحب یا دیگر کسے نیک آدمی نو دعا کرو اللہ میرے بیٹے نو کامیابی عطا کر دے مدینے دی گلیاں وچ حسین دی شان آئی کربلا دے ٹبے تے محمد دے دوترے دا امتحان آئے پتہ ہے جتنے شان دی واری ہے یہ کی ہو رہا ہے شان دی واری ہے یہ تے کی ہو رہا ہے میرے محمد کریم دا دربار لگ رہا ہے ایک صحابی ہر نیم دا بچہ پکڑ کے لے آیا سرکار نے فرمایا کدھر آن دی کہ بڑا شکار تے گیا ہر نیم دا بچہ لے آن دے تھوڑی بار گاوت میں گفٹ پیش کیتے نظرانہ پیش کیتے سرکار قبول کیتا امام حسن پاک بیٹھے ہیں آپ مسکرا پے نانے دے ہاتھ چمے لب چمے فرما نانا دی ہر نیم دا بچہ فینو دے دو فرما پتر پر تول کے چلا وے عرض کیتی نانا گی میں ذرا رسی تے پا دیو سرکار مسکرا پے فرما میرا بچہ رسی انہاں دے پتر پا کے ٹر دنگن دی جانور غلامی نہیں کر دے اگے اگے توں ٹریا ونج ہر نیم دا بچہ پچھے ٹریا اسی امام حسن اگے اگے ہر نیم دا بچہ پچھے پچھے اگو حسین آندے پے حسین حسین اکو واہ حسین سرکار آ رہا آپ نے فرمایا لالا ایک تھلے اگے نانے نے دتا لڑائی نہیں کیتی نانے دے دربار چ آ گئے پتا چلیا حسین نے کی دے وے محمد دے بوئے تو ہر شے مل گئی ہے آئے نے عرض کی دین نانا جی میں بھی ہر نیں دا بچہ منگوا دیو فرما میرا پتر اک ہر نیں دا بچہ ہی جڑا حسن نے دتا شکاری لے کے اور ہور کوئی نہیں فرما نانا جی جلدی کرو منواو کدی لب چم دین کدی داڑھی مبارک ہاتھ پین دین کدی سینے نال لگ وین نانا جی منگوا دیو آپ نے فرما میرا پتر کائی ہور ہے کوئی نہ نانا جی میں رومن لگ گئی منگوا دو اجی حسین رونا نہیں میرے نبی پگوے کی ہے ہر نی بوئے تے بچہ لیا کے کھلو کے پر دی پئیے السلام و السلام علیکہ یا رسول اللہ سرکار نے فرما ہر نی کیوئے آئیے کہ بلا ایک بچہ صبح پڑا یا لگیا ہے ایک میرا کو لئی دو جو دن دی بیم عرش مجید عرش بری تو آواز آئیے اے ہرنی جلدی کر ایک پتر تیرا شکاری لے کے گئے جرا پچھلا بچے ہی وہ حسین دی بارگاہ وچ پہنچا دے کہ محمد دا دو پرے نام ہرنا دی نسل ختم کر دے سا ایمان نال دسو میرا رب لاڈ پیا اٹھیں دے محمد کریم حسین یہ شانہ پہ وکھیں دے اے شان آئی نیز دی نوک جدو قرآن پڑھتا پہ آئی وہ تو لے محمد دو پرے دا انتہان سبحان اللہ امتحان دیا لوگ بڑا عجیب امتحان امام علی مقام جتنے کربلا دے ٹبے وال گئے تو کیوں گئے رہے اللہ دی قسم حسین کربلا دے ٹبے تے نہ جاوے ہاں آج دین دی کوئی نہ آکھیا بھین نو بھین کوئی نہ آکھیا مولوی ممبرہ تے قرآن نہ پڑھنا کاری مسنا دا تے مسلیاں تے قرآن نہ پڑھن ہا جی زہرہ دا لال نیزی دی نوک تے قرآن نہ پڑھن ہا اکوے صدقہ حسین دا ہے اچھ اکوے صدقہ اکوے صدقہ یہ لنگر ہے حسین پاک یزید تخت بیٹھا ہے اج بھی کئی یزید کی تعریف کردن شہزاد ہے تیری مرضی ہے تو شہزادہ مانش یزید نو اسی شہزادہ مننا ہے شہید نو قیامت والے دن تو یزید نال ہو سی اسی حسین نال آسان ہے اچھا رہا سبحان اللہ امام علی مقاب نو یزید خط لکھیا ولید بن عقبہ دے ذریعے بیعت کر
آپ نے فرمایا میں بیعت نہیں کرنی آپ اٹھن مدینے دی گلی وچ ٹردے ہن یزید دی بیعت کرنی نہیں مشورہ کدے نال کرا مسلمانو خیال کرو ابا علی بھی نہیں ماں فاطمہ بھی نہیں ویر حسن بھی نہیں گلی وچ چلدے چلدے سید زینب دا دروازہ آ گئے امام علی مقام نے رکن آپ نے کن لا کے سنی رات دا بوسا گزر گیا ہی فاطمہ دی گودی وچ کھیڈن والی وقت بھی قرآن دی پڑھ دیئے امام علی مقام نے رک کے ویکھیے سپارہ ختم ہوئے کتنے سپارہ ختم ہوئے دستک دیتی اندر آواز ہوئی کون ہے فرمانا حسین سرکار بی بی دروازہ کھولیے ویر دے ہاتھ چومن متھا چومے فرمان لالا جی کیویں آئے زینب دین تے مصیبت آ گئی یزید بیعت منگا بھی ہے بیعت کراں کہ نہ کراں فرمایا حسین دس بیعت کریں تے کیو سی نہ کرے تے کیو سی فرمایا زینب جے کر میں بیعت تو انکار کر دیواں محمد کریم دا دین بچوے میں تیری جوڑی ٹر ویندی ہے میرے گھر دا گھر برباد ہوے میں جے کر بیعت کر لواں تے گھر بچ دے دین مردا بھی ہے بی بی اٹھیے تے قدموں تے گر گئی ہے آدھیے اپنی اماں دی چٹی چادر دا واسطے محمد کریم دے قرآن دا واسطے پیچھے لاٹی میں پتراں دی جوڑی دے سدیا میں جناب اون محمد دی لاش تک تک دیا قاسم دے جناب والا سر مٹ تے ویکھ سکدیا میں عباس تے قلم بازو ویکھ سکدیا تیرے سر نیزے تے تلاوت کردا ویکھ سکدیا محمد دے دین دی چٹی چادر تے داغ نہیں ویکھ سکدی فرمایا وت آنن دے روضے تے چلیے بی بی زینب پاک نال نے امام علی مقام نال دے روضے تے آئے نے روضہ چنیا نے عرض کیتی نانا جی ہن تیرے روضے دی حاضریاں کوئی نہیں دیون دے نا ہن تیریاں جالیاں کوئی نہیں چمن دے نا اللہ دے لی ہوئی نانا سائی اسی جاندے مدینہ چھوڑی یہ آپ چھوڑے دے نسے نانا تیری امت چھوڑے دی زوری شالا کار پوے ان شامیت جن سنگتی حسین دی تروری میں صدقی علی دے جائے تو جس دتی بچیاں دی جوڑی سرکار نانے دے روضے تے حاضری دیتی پھر مڑے اما فاطمہ تو زہرا دی قبر تے آئے تھوڑے وچ کوئی میرا دوست جدی ماں مزار چوئے جتنے ماں دی قبر تے آنے ماں دی چھاتی یاد آنی ہے ماں دا پیار یاد آنے ماں دے لاڑ یاد آنے نے تے میں صدقے جاواں کہنا دی ماں بی بی فاطمہ دی جتی دی دھور تو قربان کرا جدی ماں فاطمہ تو زہرا آئے جتنے ماں دی قبر تے آئے نا جتھی پائے نے آواز دیتی نے امی جی ہم تیرے روزے تے دیوہ کوئی نہیں بالن دینا یہ حسین آئے تربت زہرا حرکت دے اندر آئیے اندرو آواز آئیے اے میرا پتر میرا دودھ بھی پا گئی میری گودی بھی پا گئی میرا دوپٹا پا گئی میری چادر تطہیر دیا ہے تا قرآن اچ موجود نہیں انہاں دی لاج رکھی امام علی مقام نے فرمایا اما جدوں نانا میرے واسطے 72 تسبیح پڑھدائی ناراض ہوندیاں نے نانے نوں تنگ نہ کریا جے امی او وقت آ گئی میں وطن دور سا مسافر مجبور سا اما اکبر دی لاش سی اونا محمد نمے لاش سن قاسم دے باز قاسم دی لاش سی عباس دے کٹے بازو سن اما میرا تڑ وکھرا سی سر نے جے دی نوک تے قران نہ سناوے تے اپنا پتر ہی نہ آکی ایتھے فرمایا کہ پڑھو ہر دم درود سے پر شجاعت ہو تو ایسی ہو علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو تلے خنجر کر سجدہ عبادت ہو تو ایسی ہو اور سر نیزے پہ رکھ کر حضرت نے سنایا یوں کلام اللہ پیغمبر بھی ہوئے حیران تلاوت ہو تو ایسی ہو
پوچھا پیغمبر بھی ہوئے حیران یارو چا بڑو پیغمبر بھی ہوئے حیران تلاوت ہو تو ایسی ہو سرکار آئے انکارج فرما سورہ جی ابو جی فرما تو ہی آجا ایک گھارج کٹھے ہو امام علی اکبر آئے اون محمد فرما سارے کٹھے ہو جتنے کٹھے ہوئے آپ نے فرما جتنے مردن جتنی خواتین اکتار بناؤ انہیں جناب لین بنائیے سرکار نے فرما سورا جی ابو جی فرما انہوں نے سامنے بیون دیکھ لے عرض کی تھی ابو جی کہ ایک ہی گلے فرما میرا پتر ایک تو بیمار ہے تو جا تیرا خامن گھر کوئی نہیں تینوں تین مہینے تو بعد اکبر لے لیکن دکھان دا اس وقت بھی ہے ہو سکتے چیرے مطتن نظری نامن بی بی سورا قریب ہے امام علی اکبر دکن گل کر دیئے آدھی لالا جی ابو نو تسا ملوا وہ آکو جی اپنی بھین زینن نال کے چلیے تو میری بھین بھی آمان دو آپ نے مسکرا کے ورما اکبر کیا جی ابا دی یہ کرے اپنی بھین زینن نال کے چلیے میری بھین فاطمہ سورا نو کیوں نہیں لے کے چل دے سر کار مسکراب ہے پتر دا مطھا چمکے ورما میرا بیٹا فرق تویگ تیری بین حسین دی دیئے میری بین علی دی دیئے یہ مصیبت سارے کم میری بین نے کرنے نے یہ خطبے انہیں دینے نے بس سرکار بی بی ولوے جے بڑی پریشان ہے فرما پتر میرے کو سواری بھی کوئی نہیں یہ تُلے سواری دی گل لائیے بی بی اٹھیے قدمت عطرہ کے عدیے میں سواری دی محتاج نہیں منو ویرہ تو رگ نہ کرو اللہ دا وستہ جلے چل بابن نال منو میں تے ہر گئی مولی نہ دے سا تو گھوڑے دا اسوار ویو سے میں تے پیدل ٹرے دی ویسا جو کوئی پچھتی میرے کولو کون ہے بی بی نگرانی نامی دسے سا اسر جیسے شہزادے نو میں تے جھولی ویچ چھڑے سا آپ نے فرمایا سورہ میں مقدر دے سودے کرن چلے آئے انتظار کر سرکار جت لکھ چاوے رکھن ایمان لدس مدینے میں ججد مدینے دا تاجدار چلے کی کفیتوں سی سیدنا پیر محر علی شاہ پاک مدینے باگے میں ہوتھو تے روٹی کھاندے پینا ہڈی چوسیے گوشتی بار سٹیے اگ ایک بچہ کھلوتا ہی انہیں چوسیے ہڈی چکی تے چکے چوسن لگے کھان لگے آپ نے ترس آیا آپ نے ورمہ قریبا بچہ قریب رہے آپ نے ورمہ کونے آندھے تسی ریکھیا نہیں یہ چوسیے بی چکے چوسیے میں یتیمہ اببہ ٹنگیے ماں تر گئیے یہ صورتحالے آپ نے فرمایا میں ہندوستان دے رون والا اکل پاکستان نہیں آہ میں حاج کرنیے میرے نل واپس چلا میں تنے گولڑے لنگر دا منیجر بنا سا گڑی دے سا تیری شادی کرے سا آدھا جواب صبح دے سا صبح ہوئیے پیر صاحب دے حجرے وچارے آپ نے فرمایا کیا سلا کی تھی مشورہ کی تھی آنہ قبلہ لنگر دا منیجر بھی بنا سو شادی بھی کرے سو گڑی بھی دے سو ایت دسو منو محمد دا گمت بھی کیسو کہ کوئی نہ سرکار دے چیخہ نکل گیا فرمایا جی محمد دا گمت اتھے امت منہ اتھے آنہ بھی کری لو رہی ای انتیے پہ جیسا نانے دے لبت لب ٹکا کے ویکھیے موچم کے ویکھیے جیسے خطبے چھڑا کے ویکھیے جیس بات تر تسبیح پڑھا کے ویکھیے یہ تلے او مدینہ تو چلے کی کفیت سی گلی گلی مدینہ دی چیخی اٹھی جدو کربل دشا سوار کریے ایت جگر حسین دا جان دے کنے چھڑ کے بچی بیمار کریے تریا کوئی نہیں آج تک ان جنے فاطمہ دا مائے انوار کریے رندہ ہویا حسین زیشان سائن جندرے امان دے حجرے نو مار کریے سا
سرکار مدینے تو چلن مکے آئن مکے تو چلن کربلا دے ٹبے تے آئن جدو دستی رات آئیے آپ نے فرمایا کربلا دے ٹبے تے اکبر پتر جی ابا جی فرمایا زینب جی لالا جی زینب تو عورتاں نوں دستے اکبر تو مرداں نوں دستے اج دادی رات اے ساڈی زندگی دی دنیا تے آخری رات اے ہائے نہیں کرنی چہرے تے چاٹا نہیں مارنیاں اج ساری رات اللہ دا قرآن پڑھنا اے کی کرنا اے اہل بیت دا گھرانہ قرآن پڑھدا پیا اے بڑی توجہ جس نے رات ڈھلی اے نا امام علی مقام تہجد دی نماز نہیں تھی آواز تھی علی اکبر جواب نہیں آیا فرما علی اکبر جواب نہیں آیا فرما پتہ نہیں پتر نہیں بلیں دے پے اتنے میں بی بی زینب پاک کو لا گئی ہیں لالا جی ناراض نہ وہ اکبر نفلا میں قرآن پہ پڑھ دے امام علی اکبر آئے نے فرما اکبر پتر جی ابا جی فرما تنو دسنائی صبح دی اذان اج تو دیڑی ہے ابا جی دی اذان دے درمیان ٹائے نے آکھو تے میں کربلا دا نقشہ ویکھاں جنگی چال دے متعلق کوئی منصوبہ بندی کیتی جائے فرما پتر تر جا امام علی اکبر میدان کربلا بلاول چلے گئے اگے ویکھے ایک ٹبے دی تے بی بی اے جتے منہ تے برقع اے برقعے دی چوٹی وچ لگ کے اسمان تک نور دی تار پے نکل دی اے بی بی منہ وچ قرآن پڑھدی پئی اے زمین تے روڑے پہ چک دی اے سنگرے دے پہ چک دی اے حضرت امام علی اکبر آواز دتی امی جی جواب نہیں آ وقت آواز دتی امی جی جواب نہیں آ حیادار گھرانے دا فرض ائی واپس مڑا پر میں میرا پتر کربلا دا نقشہ ویکھا اے ابا جی ویکھے ایک عجیب گل ویکھے ایک برقع پوش شتون جڑے اپنے پلو نال میدان کربلا پہ صاف کر دی ائی اپنے پلو نال میدان کربلا نو ٹھیک پہ کر دی ائی کنکریاں تے روڑے پہ چک دی ائی منہ وچ قرآن پڑھدی پی ائی میں بلایا تے بولی نہیں امام دی چیخ نکل گئی فرمایا ابا جی کیوں رونے ہو فرمایا تینوں پتہ نہیں میری ماں فاطمہ تو زہرا آئی انہوں پتہ ایتھے میرے پتروں لیٹنے میرے پوتریاں لیٹنے میرے پتروں کے زخموں میں کنکر نہ چپ جانا اس واسطے کہندے کہ قدر اولاد دی ماں پیو جانے کی جانے لوگی بگانا اے قدر حسین دی فاطمہ جانے یا جانے حسین دا نانا سرکار نے فرمایا پتر اذان دا وقت تے اذان دی وی پتہ چلیا حسن تے حسین انہاں دی اولاد اے ساڈے پیرن ساڈے پیرو نے جڑے نہ جدا اذان تو نہ نماز تو بسم اللہ اذان دا وقت ہو گیا امام علی اکبر حاضر ہو گئے عرض کیتی ابا جی کیڑے لہجے وچ اذان دے مکی لہجے وچ مصری لہجے وچ امام نے فرمایا میرا پتر اذان مدینے دے لہجے وچ دے مینوں محمد دے شہر دیاں گلیاں یاد آ جان کن چت رکھیا اذان نہیں دیندے آپ نے فرمایا اکبر اذان نہیں دیندا ابا جی اذان آندی نہیں ہے اذان دے لفظ بلے بھی نہیں میں محمد عربی دے گھر دا چشمہ چراغا ایک یاد ستا گئی ہے پتر کیڑی یاد ابا جی جدوں میں مدینے اذان نہ دس سامنے نانے دا گنبد ہوندا ہی دادی دی مزار ہوندی ائی چاچی حسن دی قبر ہوندی ائی او نظر ہی نہیں ائی سرکار نے انہاں چکیاں فرمایا انگلیاں دے درمیان چ تک امام علی اکبر جو تک یہ چیخ نکل گئی ہے پر میں کیوں رو رہے ابا جی ایک تے نانے دا روزہ نظری آ رہے دادی دی قبر انور نظری آئی ہے من محمد کریم دے توتے دی مزار نظری آئی ہے گھر دے اندر بھین رون دی نظری آئی ہے اندی یہ سب پردیسی وطنی آئے اکبر تو چلو مہارا یہ وعدہ کر کے امری جایا میریاں لینے نہ آئے
سارا آپ نے فرمایا چپ اذان دے اتل کتن امام علی اکبر پاک اذان شروع کیتی ہے کتنے اذان دندے پن حسین دی اکھاں وچ ٹپ ٹپ آنسو گردے پنے سرکار جتنے ویکھے بی بی زینب پاک نے آنسو گردے پن فرمایا لالا جی جدوں پتر نے کی کر دین باپ خوش ہوندے نے کتنے اولاد نے کی کر دیے اوتھے لجنب والدین خوش ہوندے نے اکبر اذان پہ دیندا تسی روندے پئے ہو آپ نے فرمایا زینب تینو پتہ نہیں اج کربلا دے ٹڈے تے میرے پتر دی آخری اذان ہے حسین دی آخری جماعت اس واسطے دل کے مارو تھل دے وچ کربلا دے شاہ مال سرا گنے گیا کچھ تلوار والی تقسیم ہوا کچھ پیراں نال تلداریا دانی دی محرم دی کو قربان بہتر تھے اے مالک مالی حساب جکیتا ایک دین منافع پلیا امام نے جماعت کرائی وقت نہیں حضور مہربانی کرو شہادت ہے کم سید تشہد شہادت دی تسی کم سے کم احترام کرو امام علی مقام نے جماعت کرائی یزیدی فوج دی طرف سنے آیا حسین بیعت کر امام نے انوکھے انداز وچ سجا ہتھ ویکھ کے فرمایا شمر لئین دے بھیجیا کاستہ امر سات تے ابن زیاد تک میری آواز پہنچا دے وی پاکاں دے ہتھ پلیتاں وچ نہیں آ سکدے پاکاں تے پلیتاں دی سنگت نہیں ہو سکدی کٹا کر سر شاہ کربو بلا نے یہ بتایا ہے درے باطل پہ چک سکتی نہیں مومن کی پہشانی انہیں کہا پھر جنگ واسطے تیار ہو جا فرما جنگ نہیں دفاع ہے جنگ شروع ہوئی امام دے رفقا شہید ہوندے پہنے وقت نہیں جدے سارے شہید ہونا میرے امام علی مقام دی اپنی واری آئی سرکار خیمے وچ امام زین العابدین بیمار نے ایک بچڑا حسین کربلا دے ٹڈے تے تبدی ریت تے چٹائی پا کے لیٹے پئے نے تبدے پئے نے جتنے امام علی اکبر دے امام زین العابدین دے کول ہیں آپ نے فرمایا ابا جی جی میرا بچہ ابا جی اللہ دا واسطہ جی جنے اکبر نو شہادت دا دولہ بنایا نے میں میرے اتے کرم کرو میں بھی شہادت دے سرے پاون دیو فرمایا میرا پتر حسینی سیدان دی نسل تیرے وچ چلنی ہے تو آرام کر میں شہادت چلے سرکار جو باہر نکلن پریشان سیدہ سانی زارا قریب آ گئی نے سیدہ بی بی زینب پا قریب آ گئی نے عرض کیتی ہے لالا جی صبح تو لگے ہون تک میں کوئی پریشانی نہیں ویکھی جڑی تیرے چہرے تے ہون پریشانی ہے آپ نے فرمایا زینب صبح تو لگے ہون تک میں لاشیں ڈھونڈا رہے اکبر دی لا چکی ہے انہوں محمد دی لا چکی ہے قاسم عباس دی لا چکی ہے میں حسین نے پریشانی نہیں آئی ایک غم آ گئی ہے حسین کیڑا غم آئی فرمایا لالا جی کیڑا غم آئی عرض کیتی ہے زینب اے غم ہور کوئی نہیں میں جنوں بھی جناولا بھیجی ہے انہوں پٹکا آپ دتے وہ دے سر تے دستار آپ دیئے تلوار آپ دتیئے زین پکڑ کے آپ چڑھا رہے ان میں وہ دبیئے عورتاں باقی ان سجاد بیمار ہے کی دساں کی بیان کران ہے حسین پاک دیاں کاراں انہی حسین نو کوئی نہیں رننا جنہیں رنیاں پر دے دارا یا حسین نو آپ درنا پکڑی اٹھا دیاں مہارا یا حسین نو سورار نی پکڑ رزید میں دیارا آپ نے فرمایا لالا جی جی میری بہن فرمایا لالا جی اجازت دینے ایک میچ کر دیا فرمایا کیا کر سے فرمایا ابی علی دی تھا تے بوسے میں دے سام صرف دستار میں رکھ سام ماں بڑھ کے میں تو آمان اللہ آزانگی گوڑے دی زین بھی میں باس دی ویر دی گت پکڑاں گی شہر نقشہ کھچے کہ جد میرا جی نبی نو ہویا جبریل
براكي ثمايا جدو علي والخيبر چلے نبی پاک نے آپی چڑھایا آج کوئی نہیں رہ گیا وہ تو پکڑن والا جدو واری حسین دا آیا خیمے نچو نکل کے بی بی برکانوں تے پایا پکڑ لگانے گھوڑے دی کہندی آچڑ مریب جایا امام گھوڑے تے سوار ہوئے سیدہ زینب ہاتھ جوڑ کے رس کی تھی لالا دعا کر سڑی تطہیر والی چادر تے داغن لگے حسین دعا مانگ دے پہن سیدہ معصومہ سکینہ ست سال عمرے آپ خیمے دے اندر آئیں امام زین العابدین نے کو فرما لالا بخار دا کیا نہیں آپ نے جواب دیتا اے سکینہ میرے کو بخار دا پوچھ دیئے اپنا بھی خیال کا یتیم ہو گئیے فرما لالا یتیم کنو آپ دینے امام زین العابدین چپ کر گئے اے غیر راجی طور تلا سمو چو نکلیے فرما پھپی کو لو پتہ کرم پھپی دے کو لائیں فرما پھپی یتیم کنو آپ دینے آپ دی چیخ میں گر گئی فرما دروازے تے باپ کھلو تے پوچھ رہی یتیم کنو آپ دینے بی بی خیمے میں دروازے تے آئیے سرکار دعا مانگ دے بین بی بی گھوڑے دے گی لکیر مار کے بے جان دیئے سرکار گھوڑے تو دعا تو فارغ ہونے فرما چل انہیں قدم نہیں چکیا فرما تو بھی وفا نہیں کرنی گھوڑا اپنی زبان اج بولے مت پڑھا لکھا کے گھوڑا کنے بولے یہ صحابے باپ دنال کتا بول سکتے راکب دوش مستوان گھوڑا بھی کلام کر سکتے گھوڑا بولے قبلہ مکی کرم دو مدن دے درمیان مچا تسی آدھے چلتا تلو تے ریکھو امام نے ریکھئے ست سال دی بچی گوڑے دے کول بیٹھی گئی آدھی ابا دی منو آدھر یتیم ہو گئی ہے ایتے دسو یتیم کنو آدھنے حسین اترنے بچی نسینے نہ لائنے ایو تے کلو پتہ کرو جڑا موت تیار ہے تی یتیمی دے مسئلے پچھ دی بھئی ہے سینے نہ لائنے کے ورمائنے اے واپس مڑوانے جتولے بیگر ہوئی تیوں پھلیا پتہ لگ رہے سی یتیمینا آپ تے چڑھنے گھوڑے تے چند قدم جو چلن ویچھے کہ یہ مدینے پاک والوں کر تو غبار آ رہی ہے حسین رک گئنے متے کم کوئی آئی ہوئے کون کوئی مدینے ملو آ رہی ہے اتنے میں کر تو غبار چھٹی ہے ایک ڈاکی سوار قریب آ رہے حسین دی فراست آئی آپ بول پھر میں شاد کی دی جانے آپ نے فرما جب مار جڑی سٹ مار نہیں کھلی فوج میدان للکا دیئے این وقت کا صدیان ملیو ملاقات آخری وادیئے اوٹا کی والا بیٹھے ڈاچی بیٹھا کی اتریئے قریب آرے آدھے حسین ابن علی ملاقات کرنیئے آپ نے فرمایا میں حسین ابن علی یہ رہ تک کیا دے ایتے دسو توڑی کفیت کیئے فرمایا کدھی کربلا دا نقشہ اکیم اکتر ناشاں دکھریاں بھینیانے صبح دیا ناشاں دو دو پنانے ندی دین بچوں مارے انہیں کیا جناب میں توڑی تھی سورہ دکا صدا ہے میں مدینے پاک دوائی لمنا ہے میری بیوی نہ آلائی حضور در راز دنال در مکا آلائی او دی اندر گئی ہے او دی وی توڑی بیٹی آئی انہیں میری بیوی نو آکھے اپنے خامن نو آگ اے میرا خط میرے باب تکر بلا تک پوچھا دے سی اور تے کچھ نہیں دے سکتی میں محمد دی شفاعت بھی دیوں گی نانے دے باگ چندے دسایا بھی دیوں گی آپ نے فرمایا خادر اچھا اے خط دے خط جو سامنے آئے اتے لکھے حال ازار دے رب رسول شہد عشق و بار میں عرض و سما بابا تسی جدو مدینیوں کوچ کی تی دسو کی دسو کی ورتی میرے بابا آپ خط لیے امام علی اکبر دی کٹی لاش جس سینے تے رکھے قاصد وال مڑے نے فرمایا میں تنو پانی تے نہیں دے سکتا کوئی چیز نہیں دے سکتا جلدی مڑوانے اتے جفاتیاں تلوارا چلن والی نہیں اتے ظلم دے تیران دی بارا شون والی جا میری بچی نو آکی تیرا باب کربل دے ٹبے تے وستی جھوک لتائی بیٹائی ان دم دے دم دا
ਦਾ ਮਹਿਮਾਨ ਆਈ ਇਹ ਜਨਾਬ ਤਖਸ ਨੇ ਆਦੇ ਵੀ ਇਮਾਮ ਲੰਮਿਆ ਦਾ ਦੋਤਾ ਫਿਰ ਘੋੜੇ ਤੇ ਚੜਿਆ ਕਰਬਲਾ ਦੇ ਕਿੱਡੇ ਵੱਲ ਦੇ ਚੱਲੇ ਉੱਤੇ ਵੇਖੇ ਤੇ ਕਿਸੇ ਸਾਇਆ ਦਿੱਤੇ ਆਵਾਜ਼ ਦਿੱਤੀ ਕੋਣੇ ਅੱਖ ਜਿਬਰੀਲ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੱਟ ਵਰਵੇ ਜਿਬਰੀਲ ਇਹ ਨਹੀਂ ਵੇਲਾ ਤੇਰੀ ਸ਼ਾਨ ਦਾ ਇਹ ਸਾਹਮਣੇ ਵੇਖ ਇਨ ਟਿੱਬਿਆਂ ਤੇ ਮੇਰਾ ਨਾਨਾ ਤੁਰਦਾ ਆਉਂਦਾ ਉਹ ਵੇਲਾ ਮੈਨੂੰ ਯਾਦ ਪਿਆਵੇ ਜਦੋਂ ਹੱਥ ਜ਼ੁਲਫਾਂ ਵਿੱਚ ਥਾਂਦਾ ਲੱਖ ਵਾਰੀ ਹੁਸੈਨ ਕੁਰਬਾਨ ਜਾਵੇ ਨਹੀਂ ਹੱਕ ਨਾ ਲੈਂਦਾ ਲਾਂਦਾ ਇਮਾਮ ਅਲੀ ਮਕਾਮ ਕਰਬਲਾ ਦੇ ਟਿੱਬੇ ਤੇ ਆਏ ਨੇ ہزاراں دی تعداد وچ ناریاں نوں فنار کیتا آخر زخماں نال چور چور ہویا عمر سعد آخدا ہے جتنے تیر وساؤ اے پتر علی دا ہے دوترا مصطفیٰ دا ہے ایدیاں رگاں وچ زہرا دے خون دی